ایک کہندا انہاں نوں گانے شانے سناؤ انہاں نوں کی سناؤ بولو انہوں نے گانے شانے والا سسٹم چلایا توجہ ایک کہندا گل سنو ہے جڑے باہروں آندے انہاں واسطے تے اے ہو جائے گا مکے والیاں واسطے جڑے باہروں آندے نے او جن دی ملاقات ہو گئی جن نے محمد دا قرآن سن لیا انہیں ساڈی گل نہیں سننی اے دا بھی کوئی حل کریے انہیں کیا ہر مکے نوں جڑا راستہ آندا ہے اوتھے بندیاں دی ڈیوٹیاں ہو جانیاں چاہیدیاں نے جیڑا نواں بندہ مکے آئے کوئی مہمان مکے آئے سب تو پہلا انہوں درس محمد دے خلاف دیو اے دے کولے ایسا کلام ہے جڑا سندا ہے اپنے خاندان نوں چڑھ جاندا ہے اپنے پراواں تو بچھڑ جاندا ہے یہ دی بات نہ سننا اللہ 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 آؤ لوگ مسلمان ایک سردار آ رہے ہیں مکے اندر کسے کم واسطے آ رہے ہیں ایک کون سردار ہے اللہ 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 مسلمانوں ذرا توجہ فرماؤ نا کون سی بلا نہیں پتا اور جدے کنہ چ روح پوائی سی طفیل دوس قبیلے دا سردار ہے ایک بندہ پج کے گیا کہندا سردار صاحب ایک منٹ ساڑھے مکے دے حالات بڑے خراب ہوئے نے اتھے تے ایمرجنسی نافذ ہوئی پئی ہے بڑے حالات بگڑے پے نے ایک گل سنو بھی کی گل ہے کہندا سرکار ہے تھوڑی جی روح ہے تھوڑی جی روح ہے ادھے بمبے بنا کے کنہ چلے لو تاکہ تانوں سجے کھبے کوئی آواز نہ آ جائے انہیں کہا میں پاگل ہاں تہاڈا دماغ خراب انہیں کہا جناب حالات بڑے خراب نے تھے کہ محمد صلی اللہ او دے کولے کلام ہے جڑا سن دے اپنا دین ہی چھڑ جاندا ہے میں کہا اچھا لے آؤ انہیں کنہ کی پا لیا بولو روح جا رہے مکے اندر جا رہے بیت اللہ کو لو گزرے آ وصحا دے مکھڑے تے نظرہ پئیاں کہو سبحان اللہ رحمت کائنات دے رخ زیبا تے نظرہ پئیاں میرے معبود دا چہرہ ویکھیا ہے اللہ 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 سوچن لگ پیا اے ہونا ہے محمد جی دے بارے اے روح شو پائی ہے اپنے آپ نال گلاں کردا کہندا سردار لوکی تیرے کو فیصلے کراندے نے تے تو ایڈا ہی رہا ہے کہ محمد دا کلام تیرے تے اثر کر جائے گا تو ایڈا پاگل ہے تو بے وقوف ہے تو جاہل دہاگر روح نو سنو تسی کہندا کی ہے پتہ چل جائے گا آخر میں بھی تے ڈیرے دار سردار ہاں انہیں روح کڑ کے باہر سٹی تے تھوڑا جا قریب گیا کہو سبحان اللہ اچھی کہو سبحان اللہ میرے مصطفیٰ دے قریب آیا میرے نبی دے قریب آیا اللہ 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 جیڑے کولا گئے او صحابہ بنے سبحان اللہ جڑے کولا گئے او صحابہ بنے ٹکٹ جنت دے سونا ورتوں داریا جاواں قربان میں او دے اخلاق تو جاواں قربان میں او دے اخلاق تو دشمنا تھلے چدرا بچھوں داریا سبحان اللہ کدے منگدا دعاواں بے کے یاران دے وچ کدے روے کلا جا کے غاران دے وچ کتنا احساس امت دا سی پیر نو ساری عمران دا رب نو منوں ریا اللہ اکبر کبیرہ ایک قریب آیا میرے محبوب قرآن پہ پڑھ دینے انہیں قرآن سنیا ایتا سنیا اللہ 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 میرے کملی والے دی زبان پاک چو ایتا نکل دیا جا رہی ہیں آپ دے ہوٹاں چو کلام نکل دا جا رہے اور لوگوں اس دوس قبیلے دے سردار دے دل اندر قرآن اتر دا جا رہے ہیں قرآن سن کے کہندا وائے طفیل دوسی تو ایڈا ہی ریا انسان ہے اس کلام اندر برائی کیڑی ہے اس کلام اندر چوٹ کیڑا ہے اس کلام اندر فضول بات کیڑی ہے اللہ اللہ میرے نبی دے قریب آ گیا جیڑا قریب آ گیا سمجھو بیڑے پار ہو گئے اللہ اکبر کبیرہ میرے پاک نبی دی پاک زبانوں قرآن سنیا ہے اللہ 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 دو چار ایتا سنیا انہاں قدمت اعلان کر دے اشہد اللہ الہ الا اللہ
وَأَشْهَدُ أَنَّ مُحَمَّدًا عَبْدُهُ وَرَسُولُهُ۔ انقلابی کتاب قرآن، زندگیاں بدل دین والا کلام قرآن، سبحان اللہ سبحان اللہ، تبدیلیاں پیدا کرنے والا کلام، ایک کلام قرآن پاک۔ اللہ اللہ اللہ، جدو میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دے صحابہ نو اینا بتاں دے پجاریاں ستایا، مکے دے مشرکاں تے کافراں ستایا، میرے پاک نبی نے فرمایا جاؤ ہجرت کر کے حبشے چلے جاؤ۔ میرے محبوب دے کچھ پروانے ہجرت کر کے حبشے چلے گئے۔ حبشہ عیسائیاں دا علاقہ ہے، اوتھوں دا بادشاہ عیسائی عقیدے دا، اللہ اللہ اللہ، اوتھوں دا بادشاہ عیسائی عقیدے دا ہے، نجاشی سردار عیسائی عقیدے والا ہے، اللہ اکبر کبیرہ، بڑا رحم دل بندہ ہے، بڑا مہمان نواز بندہ۔ نبی دے مہمان پہنچ گئے جی، اسی مکے آئے ہیں، حالات کچھ خراب نے، مکے دے کافر سن تنگ کر دینے، اسی اپنے نبی دی اجازت نال تیرے شہر چ پناہ لین واسطے۔ ٹھہرو بھائی ٹھہرو، ٹھیک ہے کوئی مسئلہ نہیں۔ مکے دے مشرکاں نو پتہ چلے آئے نہ بندے ٹورے، جاؤ اپنے بندے واپس لے کے آؤ، جا کے نجاشی نو کہو جڑے بندے تیرے ملک اندر آئے نہ ساڈا دین مندے نہ تیرا دین مندے، ساڈا دین بھی چھڑے آئے تیرا دین بھی نہیں مندے، انہاں ایک نواں دین منے، نواں نبی منے جیدہ نام محمد۔ بندے آ گئے دربار چ آئے، گل کیتی جی ساڈے کچھ بندے دوڑ کے آئے نے، نس کے آئے، اسی اپنے بندے واپس لے جانے نے۔ کیڑے بھئی؟ جڑے مکیوں، بلاؤ بھئی انہوں مکے والے بلاؤ۔ اے انہوں مکے والے آن لگے نا، نبی دے صحابہ انہاں راستے چ مشورہ کیتا بھی ایک بندہ متکلم ہونا چاہیے، سارے بولن تے رولا پے گا، ایک بندہ چن لو جڑا متکلم بن کے بات کرے، اپنا موقف بیان کرے۔ جعفر طیار رضی اللہ تعالیٰ عنہ، کون جعفر طیار؟ میرے علی دا ویر جعفر طیار رضی اللہ۔ اب بولو لو جی تسی متکلم بنو گے، آ گئے ہاں بھی تسی کی توڑا مسئلہ ہے؟ انہوں نے کہا جی انہاں کو پوچھ لو، اسی بتان دی پوجا کر دے سن، درختان تو آگے بنن والے، درختان تو امیدہ رکھن والے، چاند سورج تو امیدہ لان والے، اسی شراباں پین والے، بیٹیاں دفن کرن والے، ساڑھے اندر بڑیاں برائیاں سن، ساڑھے نسل وچوں اللہ پاک نے ایک نبی پیدا کیتا ہے، آخر الزمان پیغمبر پیدا فرمایا جیدہ نام محمد، اللہ اللہ اللہ، جیدہ بچپنا بھی ساڑھے سامنے، جیدہ لڑکپن بھی ساڑھے سامنے، جیدی بلوغت بھی ساڑھے سامنے، جیدی اٹھ دی جوانی ساڑھے سامنے، او دی زندگی دا پورا ریکارڈ بے داغے، اللہ اللہ اللہ، روشن ماضی والا، تابناک ماضی والا، انہیں نبوت دا اعلان کیتا ہے، انہیں کیا شراب نہ پیا کرو حرام ہے، انہیں کیا جوا نہ کھیلیا کرو، اور سانو بیٹیاں دفن کرن تو روک دے، سانو شرک تو روک دے، اللہ اللہ اللہ، او کملی والا جنہوں اللہ پاک نے ایسی عظمت عطا فرمائیاں، یتلو علیہم آیاتی وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ لوکی پوج دے سن پہ حجرانو، کوئی حجرانو کئی شجرانو، انہ در در دیاں پجاریانو، ایک در تے سونا جھکان آیا، کائنات دا سونا امام آیا۔ اچھی کہو سبحان اللہ، میرے پیارے نبی دی عظمت تے کہو سبحان اللہ۔ بچیاں رون دیاں تے کرلان دیاں نو، آج بیٹیاں دے انعام لین والے ہو، اپنیاں بیٹیاں دیاں سندہ حاصل کر کے راضی ہون والے ہو، اپنیاں بچیاں دی نیک نامی تے راضی ہون والے ہو، ایک او بھی تے ویلا تصور اندر لے آؤ، جدو تیاں درگور کی دیاں جان دیاں سن، بچیاں رون دیاں تے کرلان دیاں نو، گڑیاں وچ پوریا جاندہ سی، اللہ بے بس دے مظلومان لئی سونا رحمت دا پیغام آیا۔
کائنات دا سونا امام آیا جاندہ جاندہ بیٹیاں والے گل کہنا چاہنا اج 20 سال دی بیٹی 22-25 سال دی بیٹی اپنے بابل دے دروازے تو ودیا آن لگی ہے اللہ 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 باپ نے گلے لا لیا ہے اللہ اکبر کبیرہ اج بیٹی نو اپنے باپ دیاں کر دیاں جدائیاں دا احساس پیدا آیا بیٹی دی اکھیاں چانسو آ گئے اللہ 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 تے باپ بھی لوگوں جڑا شیر دل باپ ڈیرے والا باپ بڑے بڑے فیصلے چکان والا بڑے بڑے فیصلے کرن والا باپ بڑی وڈی پاگ والے اللہ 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 اج بیٹی دی جدائی دا صدمہ ایدے کلو ویکھیا نہیں جا رہا اللہ دی قسم شیر ورگائے اکھیاں چانسو آ گئے اللہ اکبر کبیرہ نالے ٹائم آر دائے نالے بیٹی نال پیار کر دے بیٹی دے سر تے ہاتھ رکھ کے دعائیں دین دائے اللہ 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 اج ماں اپنے بیٹی نو دروازے تو ودیاں کر دیے نا اکھیاں چانسو آ جان دے رو رو کے دعاواں دین دیے جا پتر جتے پیر ہوئی ہوتے خیر ہوئی اللہ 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 میری تینو سخ دیاں زندگیاں دیں اللہ دکھ نہ دیں ماں دعاواں کر رہی ہے واری آگیاں پراواں دیاں پرا آگے بڑھیا گلے لگیا سر تے ہاتھ رکھیا شیر دل جوانے مگر اج پہن دی جدائی دا احساس چٹکا لگیا رو پیا یکیاں چانسو آ گئے اللہ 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 دھیمی دھیمی آوازوں کی کہہ رہے آئے چلو اب پوچھ لو آنسو توجہ ہے درد دل والے سنو ذرا اے میرے نبی نے انقلاب لے آندے اے قرآن دے آن نال انقلاب آئے ورنہ اس بیٹی بیچاری نو تو زندہ ہی دفن کر دیں دے سن اے نو تے مٹیاں پا کے دفن کیتا جا رہا سی آج کیسا منظر آ گیا ہے شیر ورگا جوانے آج پہن جا رہی ہے تے رو رہا ہے اور کی کہہ رہا ہے چلو اب پوچھ لو آنسو گلے شکوے مٹا ڈالو ہوئی ہم سے خطا کوئی تو دل سے وہ بھلا ڈال شیر ورگا جوانے پہن دیا جدائیاں تے رو رہا ہے اللہ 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 ہوئی ہم سے خطا کوئی تو دل سے وہ بھلا ڈالو جدائی پر ہی قائم ہے نظام زندگانی بھی جدائی پر ہی قائم ہے نظام زندگانی بھی بچھڑ جاتا ہے ساحل سے گلے لگ لگ کے پانی بھی بچھڑ جاتا ہے ساحل سے گلے لگ لگ کے پانی بھی اللہ اکبر کبیرہ اے پرار ہو رہا ہے او ویرا اس بیٹی دیاں جدائیاں نے باپ نو شکبار کر چھڑیا ہے اس بیٹی دیاں جدائیاں نے اج ماں نو خون دیاں سوروا چڑیا اس پہن دیاں جدائیاں نے شیراں ورگے ویروا دیتے نے اے قرآن دے آن دیاں برکتاں میرے نبی دی محنت دیاں برکتاں نے ورنہ اس بیچاری نے تو زندہ ہی ایدہ تے وجود ہی گوارا نہیں سکیتا جاندہ ہاں کچھ برائیاں ایسیاں ہوندیاں نے جن دے جراثیم کچھ نہ کچھ کسی نہ کسی پاسے رہ جاندے ایدر جہانیہ تو اگے کا پنڈ سی میں تقریر کرن گیا ایک واقعہ میں نے تھے سنایا گیا انہیں کہا جیسے گھر چرون دی آواز آئی رات نو سی دوڑے آئے اللہ خیر کرے کی رہا کو فوت کی ہوگی اسا کنڈا کھڑکایا وہ نوجوان باہر نکلیا اسا پوچھا یار کی گل خیر اماں رو رہی ہے اندھا میری ماں رو رہی ہے کی ہویا کیوں رو رہی ہے بس کچھ نہیں بس مسئلہ ہے یار کی مسئلہ ہے سانو دسو سی تو پنڈ دیا انہیں کہا جی میرے گھر تھی ہوئی ہے تو میری ماں رو رہی ہے کو سمجھ آئی میرے گھر بیٹی ہوئی ہے تو میری بچی دی دادی رو رہی ہے بھی میرے منڈے دے گھر تھی کیوں ہوئی ہے پتر ہونا چاہیے دا سی اس چلی نو کو جا کے پوچھے بھی بدبختے تو کیوں جمی ہے تم ہی تے آخر کسی دی تھی ہے نا تو کیوں جمی سے اگر بیٹی اتنی بری چیز ہے تو کیوں دنیا تے آئی ہے آج دی ماں کل بیٹی سی آج دی دادی کل بیٹی سی آج دی نانی کل بیٹی سی آج دی بہنا کل بیٹی سی او بیٹی دی ولادت تو بیویاں نو متھے وٹ پا کے ویکھن والے آسان میرے محبوب نے محنتاں کی تیاں وہ بات دور چلی گئی کہندہ جناب اسی تے بیٹیاں درگور کرن والے شراباں پین والے اس نبی لے آ کے سالوں تہذیب دا درس دیتا ہے اچھا کیوں بھائی انہیں کہا جی نہ تو اڈا دین ماندے نہ ساڑا دین ماندے نہ تو اڈا دین ماندے نہ ساڑا دین ماندے نوائی دین مان لے
نجاشی بڑا سیانا بندہ سی، کہنے لگا انج نہیں، گل ہے ابھی تسی اے دسو مکے والے ہو تواڈے نبی تے کوئی کتاب کوئی کلام کوئی چیز آئی ہے؟ صوفی صاحب جگا دینا ذرا 2-4 منٹ، پاجی ذرا 2 منٹ بیٹھے فرنٹ سیٹ تے تو ستے انج پے جویں کڑک وڈ کے آئے ہو، یا تو پھر مینوں بھی دعوے تے نال دی سیٹ تے آ کے میں بھی سو جاواں۔ حضرات توجہ ہے، ہاں بھئی کوئی کلام ہے تواڈے کولے کوئی آیت کوئی سورت؟ انہیں کہا جناب بالکل اسی سنانو تیار۔ ہائے ہائے ہائے، اوے علی دے ویر نے میرے پیغمبر دے کسن نے قرآن سنایا، کہو سبحان اللہ۔ آج دا خطیب قرآن سنائے دنیا شش کر اٹھے، اس خطیب نے جدو قرآن سنایا ہوئے گا محفل دا سما کیسا بنے ہوئے گا؟ اے تھیو کاری قرآن ہے جدہ استاد کملی والا مصطفیٰ ہے۔ جناب جعفر تیار نے قرآن سنانا شروع کیتا ہے، دکھ دی ناڑ تے ہاتھ رکھیا، عقل مانتے سیانے خطیب دنائی دیاں گلاں کر دے، موقع محلوے کے گلاں کر دے، اللہ جو منہ چویا نہیں کڑیا۔ او لوگو اے میرے کملی والے دا شگرد میرے پیارے علی دا پائیے حضرت جعفر تیار رضی اللہ تعالیٰ عنہ، اللہ پاک دا قرآن سنانا شروع کیتا۔ عیسائی بادشاہ دے سامنے اللہ پاک دے قرآن دی سورت مریم شروع کر دیتی، کیونکہ عیسائی کی دا ادب کر دینے، عیسائی کی دا ادب کر دینے، بی بی مریم دا تے یا عیسیٰ علیہ السلام دا اونا گل ہی انہیں دی شروع کر دیتی۔ اللہ پاک دا قرآن پڑھ دے، وَذْكُرْ فِي الْكِتَابِ مَرْيَمْ إِذِ انتبذت من أهلها مكانا شرقيا فاتخذت من دونهم حجابا فأرسلنا إليها روحنا فتمثل لها بشرا سويا۔ اللہ اللہ اللہ، میرے سونیا میرے قرآن وچوں میری بندی مریم دی بات کرو، میری بندی مریم دا ذکر کرو۔ جدو اپنے گھر دے شرقی کونے اندر گھر والے کو علیحدہ چلیاں گئیاں، ایک پردے اندر چلیاں گئیاں، اللہ اللہ اللہ، جدو اللہ دی بندی بی بی مریم اپنے گھر دے شرقی کونے اندر پردے اندر چلیاں گئیاں، انسانی شکل اندر فرشتہ سامنے آئے۔ آن والا فرشتہ کون ہے؟ جبریل امین، اللہ اکبر کبیرہ، انسانی روپ اندر بی بی مریم دے سامنے نمودار ہوئے۔ اللہ دی نیک بندی بی بی مریم چلا اٹھیاں، قالت انی اعوذ بالرحمن منک ان کنت تقیا۔ وے آن والے تو جنہ بھی نیک ہوئیں گا، میں خیرتاں والیاں، میں شرماں والیاں، میں حیاواں والیاں، اللہ اللہ اللہ، میں ایسی ویسی نہیں، کیویں تو میرے سامنے آگئے، تیری کیویں جرت ہوئی میرے سامنے آن دی، میں غیرتاں والیاں، میں غیرت مند خاندان دی بیٹی، اللہ اللہ اللہ۔ اللہ پاک دا فرشتہ بول اٹھے آئے، کہنے لگا اللہ دی بندی مریم گھبرانی، قال انما انا رسول ربک لأہب لک غلاما زکیہ۔ اللہ دی بندی کیوں گھبرا گئی ہیں، کیوں پریشان ہو گئی ہیں؟ اللہ اللہ اللہ، بشری روپ اندر آیا، بشری شکل اندر آیا، مگر میں بشر نہیں، میں اللہ دا فرشتہ ہوں، میں تیرے واسطے پیغام لے کے آیا، تیرے واسطے پیغام کیے، اللہ پاک دا پیغام ہے، اللہ تینوں پاکیزہ بیٹا دینا چاہتا ہے، اللہ پاک تینوں پاکیزہ بیٹا دینا چاہتا ہے۔ ایک قرآن کون پڑھ رہے ہیں؟ حضرت جعفر تیار رضی اللہ کدے سامنے پڑھ رہے ہیں؟ نجاشی دے سامنے نجاشی دا عقیدہ کیے عیسائی عقیدے والا ہے، انہیں نیویاں پائیاں نے، جعفر قرآن پڑھی جا رہے، اے نیویاں پائیاں سنی جا رہے ہیں، اللہ اللہ اللہ۔ اللہ دی بندی مریم نے جدو سنے آنا بیٹے دیاں بشارتاں میں رہیاں، بیٹے دیاں خوشخبریاں میں رہیاں نے، اللہ اللہ اللہ۔ قالت انا یکون لی غلام ولم یمسسنی بشر ولم اکو بغی
वे मैनू पुत्र दियां खुशखबरियां देने वाले आ, मैनू बेटे दियां बशारतां सुनाने वाले आ। अल्लाह अल्लाह, मेरी ते शादी नहीं हुई, कोई बशर करीब नहीं आया, और मैं ऐसे वैसे किरदार वाली भी नहीं, फिर बेटा किवें होएगा? अल्लाह अकबर कबीरा। और लोगों फरिश्ता भी, अल्लाह अकबर कबीरा, फरिश्ता भी बड़े अंदाज अंदर बात कर रहा है। क़ाल कज़ालिकी क़ाल रब्बुकी हुवा अलैया हय्युन वलिनजअलहु आयतल लिन्नास आयतल लिन्नास वलिनजअलहु आयतल लिन्नासी व रहमतम मिन्ना व कान अमरम मक़ज़िया। मरियम तू एवं ही हैरान हो गई है। दूजी गल है कि मैं केड़ा कोलों पे कहना, मैं ते अल्लाह दा एलची हाँ, मेरा ते काम सी सुनेहा देना, मैं ते अल्लाह पाक दा सुनेहा दे के चलिया, पैगाम दे के चलिया। पर इन्नी गल याद रखी, तेरे रब दा फरमान भी एवें वे ते होना भी एवें वे। वकाल अमरम मक़ज़िया। मरियम तेरी समझ विच गल आए पवे ना आए, पर ए गल याद रखी, फैसला आसमाना ते हो गया है। अल्लाह पाक ने तेनू बेटा देना ही देना है, बगैर खामत तो बेटा अता करना है, बगैर शादी तो अल्लाह ने बेटा अता करना है। जेड़ा बेटा तेरी गोद अंदर आएगा, वो तेरे वास्ते अल्लाह दी रहमत दा पैगाम होएगा, अल्लाह पाक दी कुदरत दा बुरहान होएगा, सुभान अल्लाह, ओदी कुदरत दी दलील होएगा, ते तेरे वास्ते रहमत दा पैगाम होएगा। बहरहाल फैसला हो चुका है, कान अमरम मक़ज़िया, फैसला हो गया। एक वक्त आया, आसार नमूदार हुए, आसार, हाँ, गैरत वाली बेटी, तरबियत याफ्ता बेटी है, नेक मां दी जाई है, नेक कुख दी जाई, नेकां दी बेटी है ना। अपनी हालत तब्दीलियां वेखियां, तवज्जो मेरे वल, बड़ा बच बच के बात करना चाहना, कुरान दी बात है। वो लोगों दुनिया दा नावल नहीं सुना रहा, दुनिया दी लचर कहानी नहीं सुना रहा, अल्लाह पाक दा सुच्चा कलाम सुना रहा। अल्लाह अल्लाह अल्लाह, अपने जिस्म ते तब्दीलियां वेखियां, अल्लाह पाक दी कुदरत दे आसार वेखे। अल्लाह अकबर कबीरा, परेशान हो गई, परेशान हो गई। अल्लाह अल्लाह अल्लाह, परेशान की परेशान हुई। जदों दुनिया पूछेगी तो मैं की जवाब देवांगी, मैं दुनिया दा मुंह किवें बंद करांगी। अल्लाह अकबर कबीरा। एक दिन लोगों तो जो फरमाओ जरा, परेशान होकर बैठियां, रोई जा रही, रोई जा रही। एक दूर घर दे किनारे अंदर चलियां गई, उथे एक खजूर दा तना सी, इंज टेक ला के बैठ गई, ते नाल अखियां चथरू आ गए, ते नाल की कहंदियां, या लैतनी मितु क़ब्ल हाज़ा व कुन्तु नसियन मनसिया।